روزے بھی میں رکھاں گا نمازاں بھی میں پڑھاں گا پاک قرآن دی تلاوت بھی میں کراں گا کر دے تیرے نالے کر دے تیرے نالے مولا سچا وعدہ مولا سانو معاف کر دے کر دے تیرے نالے مولا سچا وعدہ مولا سانو سارے مل کے پیار نہ نعریاں لا زور ذرا ادھر لا تیرے کام ہی آئے گا نعرے تے اتھے مارنا جتے مولوی کہے میں چھوڑے لا داں گا میں موچے پا داں گا میں پھٹی پوچھ داں گا میں منجی ٹھوک داں گا مسجد دے اندر ایسے لفظ تے اسلام نے اجازت نہیں دیتے اسلام تے لوکاں دیاں پھٹیاں لکھن والا ہے پھٹیاں پوچھن والا نہیں اسلام میرے ویرا ایسے لفظ بولن دی اجازت نہیں دیندا تے مل کے سارے پیار نہ لاجے مسجد بھی طیبہ ہے تے پتہ لگ جے طیبہ والے کس طرح بول دے نے اسی تے ہے ہی پکے مدینے والے ہاں ساڈا ہور کوئی جناب اعلیٰ ٹھار نہیں مل کے پیار نال کر دے تیرے نالے مولا سچا وعدہ مولا سانو بندہ معافی منگن تو ڈردا ہے جتنا 57 ہوئے یار میری انا ختم ہو جائے گی میرا نک نیواں ہو جائے گا یار کی کہے گا فلانا معافی مانگ لی اور چلیا بندہ کسی نال تد لڑدا ہے 57 ہوئے وہ کول معافی نہیں مانگدا تے عرش والے نال تے تیری کوئی 57 نہیں کیوں بھی ہے اور جنہیں وہ لڑائی پائی ہے کدی سخی نہیں وسیا نہیں وسیا عرش والے نو عرش تو آن کے لڑن دی لوڑ نہیں رہندی رب نمرود دے نک دے اندر ایک نکا جا ڈینگی مچھر واردا ہے او دا کھانا خراب کر دیندا وا ہوندا ہے کہ نہیں تو کوئی ڈینگی لڑا کے ویکھے انہوں پتہ لگے بھی کی پاتل دی اور بھائیو دھیان نہ لا دو چادر مولویاں تے ٹھنڈ لگدی نہیں تو کھیس لا کے بیٹھا ہے ٹھنڈ ہن تے گرمی آ گئی مل کے پیار نہ ذرا گونج پہ جائے محبت نہ کر دے تیرے نالے مولا سچا وعدہ مولا سانو معافی پیار نہ منگی دیئے جنہ بندہ پیار نہ چوک کے معافی مانگدا ہے وہ نہیں اگلا مہربان ہوندا ہے ہن تسی ذرا ویکھنا پیار نہ کر دے تیرے نالے مولا سچا وعدہ مولا سانو صاف کراں گا میں تیرا دوارا جنت میرے نام کر دے صاف کراں گا میں تیرا دوارا جنت میرے نام کر دے کدی مسجد دیاں ٹوٹیاں صاف کریاں کر کدی مسجد دے کلین صاف کریاں کر کدی مسجد دی چھت دا جالا اتاریا کر کدی مسجد دے واش روم صاف کریا کر کدی مسجد دیاں نابی دیواراں صاف کریا کر مینوں پتہ ہی نہیں یہ مقام کی ہے میرے پاک نبی فرماندے کالے جرام دی بی بی نظر نہیں آندی کہندے سونیا رات ہی فوت ہو گئی رات ہی اسی دفن کر دیتے سوچیا نبی پاک نو کی بیدار کرنا ہے فرمایا میرے نبی نے اے نہیں کیا چلو کوئی بات نہیں اور دھلونی علا قبر ہاؤ چلو مینوں دی قبر تے لے کے چلو میں محمد دی قبر تے دعائی مانگا ماں میرا مسجد دی صفائی کرنے والے آندہ کوئی عام مقام نہیں تینوں دولتاں دیاں خماریاں لڑ گیاں ہے جویں جویں دولت کروڑ پتی مسجداں دے صدر باندے نے انہاں نوں مسجد دی صفائی عزیز نہیں رہندی آندے خادم رکھ لو مسجد صاف کر لے پر تینوں جے پتہ ہوئے تیرے پیسے چ حماقت کنی آ گئی ہے تیری دولت چ غرور تے تکبر کنا آ گیا ہے تینوں اللہ دے گھر دے اندر بھی انا پرستی ہے تینوں رب دے گھر دے اندر بھی آن کے دولت دا خمار ہے تے آن میرے وال ذرا جملہ بڑا قیمتی ہے تینوں پتہ ہی نہیں مسجد دے خادم دی شان دا کی پاویں مسجد دی خدمت کرن والے دا کی مقام ہے کسی دی قبر دے تے شیخ الحدیث و تفسیر مولانا محمد اعظم رحمہ اللہ دعا منگی ہوئے گی کسی دی قبر دے تے ولی کامل شیخ الحدیث و تفسیر مولانا درویش عبد المنان نور پوری رحمہ اللہ دعا منگی ہوئے گی کسی دی قبر دے تے مولانا فاروق اصغر سارم دعا منگی ہوئے گی کسی دی قبر دے تے مولانا اسماعیل سلفی دعا منگی ہوئے گی کسی دی قبر دے تے لاما محمد گوندلوی رحمہ اللہ دعا منگی ہوئے گی کسی دی قبر دے تے نابجی مولانا یحییٰ گوندلوی دعا منگی ہوئے گی کسی دی قبر دے تے لاما محمد گوندلوی دعا منگی ہوئے گی کسی دی قبر دے تے لاما محمد مدنی جیلمی دعا منگی ہوئے گی کسی دی قبر
قبر دے تے مولانا اسماعیل سلفی دعا منگی ہوئے گی، مولانا اسماعیل زبی پنڈی والیاں دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے شاہ بدی الدین راشدی رحمہ اللہ سندھ دی ترتی دے تے دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے مولانا اسماعیل اسد دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے جی حافظ یا حافظ آبادی رحمہ اللہ دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے ولی کامل حافظ یا عزیز میر محمدی دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے صوفی محمد عبداللہ مامو کانجنال رحمت اللہ دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے مولانا علامہ ظہیر رحمہ اللہ دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے یزدانی شہید دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے شاہ عبدالغنی رحمہ اللہ دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے مولانا رفیق سلفی مناظر اسلام دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے سید داؤد غزنوی دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے حافظ عبدالقادر روپڑی جیسے مناظر نے دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے خطیب پاکستان مولانا محمد حسین شیخو پوری دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے حافظ عبداللہ شیخو پوری رحمہ اللہ دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے حافظ عبدالرزاق سیدی رحمہ اللہ دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے مولانا احمدین گکھڑوی دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے مولانا عبدالرزاق سیدی فروخ آبادیاں نے دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے مولانا محمد رفیق مدن پوری دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے مولانا صدیق کرپالوی دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے ناب جی شیخ الحدیث مفتی عبداللہ رحمہ اللہ دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے عرض کردہ سید غوث غزنوی جیسے امیر نے دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے آل اطہار نو ماننے والو ڈاکٹر عبدالرشید اظہر نے دعا منگی ہوئے گی، کسی دی قبر دے تے پروفیسر عبدالجبار شاکر جیسے ہیریاں نے دعا منگی ہوئے گی، پر او دی قبر دا کی عالم ہے جنہوں لوکی آندے مولانا نور پوری رحمہ اللہ میرے بابے دی قبر تے دعا منگی، میری قبر دے تے عرض کردہ ذرا دی لوکی کہندے نے یار میرے فلانے عزیز دی قبر دے تے مولانا شریف الہ آبادی نے دعا منگی ہے، جناب جی میرے فلانے عزیز دی قبر دے تے فلاں علامہ نے دعا منگی ہے، پر سوچیا کر گجراں والے دے باسیاؤ او جدی قبر تے دنیا دا علامہ دعا منگے انہوں لوگ کی آندے بڑے وڈے عالم دین نے دعا منگی، اس مائی دی قبر دا کی شان ہوئے گا جدی قبر تے مدینے دا سلطان دعا منگدا ہوئے گا، او دی قبر دا کی عالم ہوئے گا، ویرا جدی قبر تے مدینے والے دے نوکر دعا منگل ممبر دے نوکر دعا منگل او دی قبر دا تے عالم ہے، مثال دیں دینے لوگ کی نور پوری صاحب نے جنازہ پڑھایا وے، اللہ نور پوری صاحب دی قبر نو جنت دا باغ بنا دے وے، اے ہو جے ہیرے تے روز روز نہیں لب دے، اے ہو جے ہیرے تے ہستیاں روز روز نہیں پیدا ہوندیاں، صدیاں بعد اے ہو جے ہیرے نظر آندے نے، صدیاں بعد جماعتاں نو اے ہو جے ہیرے لب دینے، اللہ جتھے لیٹیا اس پورے قبرستان نو جنت بنا دے۔ میرا جملہ بڑا قیمتی ایمان تازہ وے اللہ راضی ہوئے، میں اپنا شعر پڑھان واسطے اینی لمبی تشریح کر گیا میں، مسجد دے چاڑو دیا کر، مسجد دے صاف کریا کر، مدرسیاں چے چاڑو دیا کر، اپنے مکتب چے چاڑو دیا کر، صاف کرانگی میں تیرا دوارا جنت میرے مل کے جڑا بندہ وعدہ کردہ کہ میں مسجد دی صفائی کروں گا ہاتھ کھڑے کرو گے نا انشاءاللہ، صاف کرانگا میں تیرا دوارا جنت میرے نام کر دے، سجدے بھی میں کرانگا رکوع بھی میں کرانگا، سجدے بھی میں کرانگا رکوع بھی میں کرانگا، نالے کرانگا میں قیام ہزارہ مولا سانو دے شیطان دیاں گلاں مولا کدی بھی نہیں مناں گا، تیریاں بنائیاں حداں کدی بھی نہیں بناں گا، تیریاں ہی گلاں مولا ہر ویلے مناں گا، ہر ویلے مناں گا، صبح شام مناں گا، نالے مناں گا میں تیرے نبی دا اشارہ مولا سانو
نہیں تے عظمت صحابہ والے آئے نے کراؤن پیلس والے انہاں نوں پوچھو جنہاں نبی دا اشارہ منیا ہے انہاں دے نام دے جلسے اج ہوندے پے نے کوئی شان صحابہ کرا رہا ہے کوئی فضائل صحابہ کرا رہا ہے کوئی عظمت صحابہ کرا رہا ہے یہ گل کی ہے انہاں نبی دا اشارہ منیا اج بھی انہاں دے نام زندہ ہے او طیبہ مسجد دے نمازی آؤ گجرالے دے باسی آؤ اج نبی دا اشارہ تو من لا آن والیاں قوماں تیرا نام زندہ رکھن گیاں آج شارے تیمنا جی شیرنا جی قابل غور جملائے نالے مننا گا میں گالتے منن نہ باندھی ہے گالتے نالے مننا گا میں تیرے نبی دا اشارہ مل کے نالے مننا گا میں تیرے نبی دا مولا سانو دے مکے بھی میں جاواں گا مدینے بھی میں جاواں گا مکے بھی میں جاواں گا ایک کوئی تاڑے کو ٹھارے جتے جانا ہے مکے بھی میں جاواں گا گا کر کے صفا مروہ مولا تینوں میں مناواں گا کر کے صفا مروہ مولا تینوں میں مناواں گا نالے چوماں گا میں نالے چوماں گا میں حجر اسود سارا مولا سانو دے نالے چوماں گا میں حجر اسود سارا مولا سانو بابیو تاڑے کل تے کوئی چیز چومن والی اور تے آئی کچھ نہیں تے پڑھو نالے چوماں گا میں حجر اسود مولا سانو دے کرا دے مینوں وی مدینے دا نظارہ مولا سانو دے کعبے وچ جا کے میں زم زم پیواں گا کعبے وچ جا کے میں نبی جڑا نہ بولے پیپسی پی کے مرے اور میں تانوں کیڑی دعا دینی ہے پڑھو کعبے وچ جا کے میں پیواں گا کعبے وچ جا کے میں پیواں گا کرا دے مینوں وی تو کرا دے مینوں وی تو حرم دا نظارہ مولا سانو دے اقرا مل کے پیار نہ روزے بھی میں رکھاں گا نمازاں بھی میں یہ درس قرآن مہانہ قرآن دا مطلب یہ ہے کہ تیرا ایمان تازہ رہے روزے بھی میں رکھاں گا نماز گا پاک قرآن دی تلاوت بھی میں کراں گا کر دے تیرے نالے مولا سچا وعدہ مولا سانو عرض کرنا